محسن نقوی دا لیاقت بلوچ توں رابطہ، دھرنا معاہدے تے عمل درآمد توں متعلق گفتگو۔ لاہور، وفاقی وزیر داخلہ محسن نقوی نے جماعت اسلامی دے رہنما لیاقت بلوچ توں ٹیلیفونک رابطہ کیتا۔ وزیر داخلہ توں ہون آلی گفتگو دے متعلق لیاقت بلوچ نے دسیا کہ محسن نقوی تے وزیر اطلاعات عطا تارڑ جماعت اسلامی دے مرکز منصورہ آون گے تے طے پان آلے معاہدے تے عمل درآمد دی پیش رفت توں آگاہ کرن گے۔ ایہناں نے کہیا کہ جماعت اسلامی حکومت دے نال معاہدے تے مکمل عمل درآمد چاہندی اے۔ بجلی بلاں تے کپیسٹی چارجز دا خاتمہ تے بجلی دے ٹیرف وچ کمی ساڈے مطالبات نیں۔ لیاقت بلوچ نے کہیا کہ وزیر داخلہ نے انٹرنیشنل اسلامک یونیورسٹی دے طلبہ دے مسائل حل کرن دی یقین دہانی وی کرائی اے۔ پی ٹی I دا جلسہ، اسلام آباد دے داخلی راستے کنٹینرز رکھ کے بند کر دتے گئے۔ اسلام آباد وچ پاکستان تحریک انصاف دے جلسے دی وجہ توں سنگجانی دے مقام تے کنٹینرز رکھ کے جی ٹی روڈ نوں دونوں اطراف ٹریفک لئی بند کر دتا گیا۔ اسلام آباد دے علاقے سنگجانی چ پی ٹی I اج جلسہ کرے گی۔ پارٹی چیئرمین بیرسٹر گوہر دا کہنا اے کہ جلسے توں پہلے جلسہ شروع ہو چکا۔ ایہناں دے اتحادی وی جلسے چ شریک ہون گے۔ پی ٹی I دے جلسے دے باعث اسلام آباد دی ضلعی انتظامیہ دی ہدایت تے ضلع بھر چ سیکیورٹی ریڈ الرٹ کر دتی گئی۔ امن و عامہ دی صورتحال نوں برقرار رکھن لئی مختلف مقامات تے کنٹینرز پہنچا دتے گئے نیں۔ عقیدہ ختم نبوت صلی اللہ علیہ وسلم ساڈے ایمان تے جان دا حصہ اے، جس تے سب کجھ قربان اے۔ وزیر اعظم شہباز شریف نے کہیا اے کہ عقیدہ ختم نبوت ساڈا ایمان تے جان اے، جس تے سب کجھ قربان اے۔ شہباز شریف نے اپنے بیان وچ کہیا کہ تحفظ ختم نبوت پارلیمنٹ دی متفقہ قرارداد دی منظوری نوں 50 سال مکمل ہو گئے۔ 7 ستمبر 1974 نوں پاکستان دی پارلیمنٹ نے تحفظ ناموس رسالت دا حق ادا کیتا۔ ایہناں نے کہیا اے کہ ایس تحریک نوں پیش کرن، منظور فرمان آلے تے اہم ترین موضوع تے ابہام دور کرن سمیت کردار ادا کرن آلے ارکان پارلیمان، علماء کرام تے مشائخ تے اسلامی اسکالرز نوں خراج عقیدت پیش کردا واں۔ وزیر اعظم شہباز شریف نے مزید کہیا کہ عقیدہ ختم نبوت ساڈا ایمان تے جان اے، جس تے سب کجھ قربان اے۔ پی ٹی I توں نہ ہی مذاکرات ہو رہے نیں تے نہ کوئی ایسا امکان اے۔ نائب وزیر اعظم و وزیر خارجہ اسحاق ڈار دا کہنا سی کہ پی ٹی I توں نہ تے کوئی مذاکرات ہو رہے نیں، نہ ایسا کوئی امکان اے۔ پاکستان ہائی کمیشن لندن توں پریس کانفرنس کردے ہوئے اسحاق ڈار دا کہنا سی کہ پہلے 9 مئی دے کیس the فیصلہ ہو جان دیوو۔ سوشل میڈیا تے آزادی دے حوالے توں برطانوی حکام توں گل ہوئی، سانوں پہلے آزادی دے حوالے توں طعنے دیندے رہے۔ اسحاق ڈار دا کہنا سی کہ ساؤتھ پورٹ دے واقعے توں بعد ملوث افراد دے خلاف برطانیہ سرحد دے نال انصاف کیتا گیا۔ ایہناں دا کہنا سی کہ پاکستان وچ فوجی تنصیبات تے حملہ کرن آلے دے خلاف ملٹری کورٹس وچ سماعت دا فیصلہ قانون دے مطابق ہوئے گا۔ سانوں اپنے عدالتی نظام وچ اصلاحات کرنا ہون گی۔